اے دین دے اندر ضروری جزو نہیں، ضروری جزو قرآن و سنت دی تعلیمات حاصل کرنا، انہاں کو سمجھنا تے انہاں دے اتے پوری زندگی عمل پیرا ہونا اصل شے ہے۔ بجلی ہے کوئی نہیں، سپیکر ہے کوئی نہیں، کوئی فرض واجب نہیں۔ اللہ دا بہت بڑا انعام ہے کہ بندہ اپنے اوقات کو فارغ کر کے اللہ دا دین سکھے، اللہ دا کلام سکھے۔ بہت بڑا انعام ہے، اللہ دا خصوصی فضل ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ تساں ساراں دے وچوں بہتر تو بہتر بندہ او ہے، چنگے تو چنگا بندہ او ہے جڑا قرآن پاک سکھدا ہے تے اگوں تے سکھائندا ہے۔ اللہ پیسہ ہیس یا کوئی نس، شکل دا اگر کمزور ہے، صحت وچ کمزور ہے، لیکن اللہ دے دین نال محبت اس، پیار اس، ہر وقت اللہ پاک دے دین دی گال سندا ہے، قرآن پاک دا ترجمہ پڑھدا ہے، پڑھیندا ہے، اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دیا پاک نگاہاں دے وچ پوری دنیا دے انساناں چوں بہتر تو بہتر انسان ہے۔ اللہ اکبر۔ اتنا طالب العلم نے 30 سپارے ترجمہ پڑھا، تفسیر پڑھی، اور قرآن پاک ایسی چیز ہے کہ بیان کرنے والا اگر اخلاص نال بیان کرے، سنن والے توجہ نال، ادب نال، احترام نال رب دی کلام سمجھ کے سنن، اللہ پاک دل دیاں کھڑکیاں کھول دین، اللہ رب العزت ہدایت دے دروازے کھول دین، تے جڑے ویلے اللہ تعالیٰ دی طرفوں کہیں بندے کو ہدایت نصیب تھی ونجے، توجہ میرے پاس کرو، جداں کہیں بندے دے دل دے اندر ایمان گھس ونجے، اللہ پاک پیوست کر دیون، او بندہ اپنی زندگی کو داں تے لا دیندا ہے، ٹکڑے ٹکڑے تھی ویندا ہے، ول او اللہ پاک دی کلام کو، سچے دین کو چھڑیندا نہیں۔ انبیاء علیہ السلام، صحابہ کرام، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، انہاں دے واقعات ساکوں بابانگے دوہل اعلان کر کے دسیندے پین کہ اللہ پاک دی طرفوں جڑے ہدایت مل ویندی ہے، ہدایت مل ونجن دے بعد اللہ پاک اون بندے کو استقامت نصیب فرمینن، اور استقامت دے اتے کھڑے ہو کے وہ بندہ اپنا تن من دھن، اپنی جان سب کچھ قربان کرن واسطے تیار تھی ویندا ہے، پر ایمان دا سودا کہیں دے نال کہیں حالت ہی نہیں کریندا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اللہ ساکوں میں کامل ایمان نصیب فرمائے، کامل ایمان، خاتمہ ایمان تے ہوئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک کو اچھے خاتمے دی دعا منگدے رہ کرو، یا اللہ خاتمہ بالخیر فرماویں، یا اللہ خاتمہ بالخیر فرماویں، استقامت نصیب فرما، کتنی ڈاواں ڈول نہ تھی ونجوں۔ اللہ فرمایا ایک بندہ سارا زندگی شرک دے کفر وچ گزریندا ہے تے جہنم دے گڑھے تے پہنچا کھڑا ہوندا ہے، اللہ پاک دی تقدیر غالب آندی ہے تے او کو ہدایت مل ویندی ہے، ایمان مل ویندا ہے، تے او فرمایا ایمان دی حالت ہی دنیا تو ٹردا ہے، ایمان گھن کے ٹردا ہے،
سدھا جنت وچ لگا ویندا ہے۔ اتنا کفر تے شرک وچ کھڑا ہوندا ہے پہلے کہ اگر اگلا قدم پٹے تو سدھا جہنم وچ ویسی، لیکن اللہ تعالیٰ دی رحمت دستگیری فرمائندی ہے، او کو جھل گھندی اللہ پاک دی رحمت تے او کو ایمان نصیب تھی ویندا ہے تے گھنٹے 2-4 گھنٹاں دے بعد دیوار روح دے بعد فوت تھی ویندا ایمان دی حالت وچ سیدھا بہشت وچ لگا ویندا ہے۔ تے کوئی بندہ پوری زندگی ایمان دے اتے گزریندا ہے، لیکن رب تعالیٰ دی تقدیر ڈاڈھی ہے، غالب ہے، اندے کول کوئی کوتاہی تھیندی ہے جن دی وجہ کول اللہ پاک ناراض تھیندا ہے، اللہ اندے کول ہدایت کھس گندا ہے۔ اللہ بے نیاز ہے، اللہ کہندا محتاج نہیں، اساں سارے اللہ دی ہدایت دے محتاج ہیں۔ کہ کتنے محتاج ہیں؟ فجر دی 2 رکعتاں سنتاں دے وچ آدے ہیں اہدنا الصراط المستقیم، 2 فرضاں چ آدے ہیں اہدنا الصراط المستقیم، جے کو توفیق مل ونجے اشراق دی چاشت دی او بھی انہاں چ آدا ہے، بل پیشیاں والیاں 4 سنتاں 4 فرض 2 سنتاں 2 نفلیاں، دیگر کول پہلے 2 یا 4 سنتاں دا ٹائم مل ونجے غیر موقدہ دا، اون دے وچ 4 فرضاں دے وچ شام دے 3 فرض 2 سنتاں 2 نفلیاں، عشاء دیاں 17 رکعتاں یا کم از کم 4 تے 2 6 تے 9 رکعتاں، 4 فرض 2 سنتاں 3 وتراں دیاں رکعتاں تے تہجد نصیب تھی پوے یا قیام اللیل رات کو کھڑا ہونا نصیب تھی پوے، ہر نماز دی ہر رکعت دے اندر، جمعے دے اندر، عید دے اندر، اللہ اکبر، بقر عید دے اندر، ہر نماز دی ہر رکعت دے اندر اے دعا منگدا ہے اہدنا الصراط المستقیم۔ اتنا ضروری ہے صراط مستقیم دوتے قائم و دائم رہنا کہ ہر نماز دی ہر رکعت ہی رب کو منگدا ہے۔ اللہ خاتمہ ایمان تے فرماویں، دین ایمان تے پکا رکھے، سدھے راہ تے پکا رکھے، اللہ اکبر۔ اس واسطے اس دور دے اندر قرآن و سنت دی اشاعت کرنا، اس کو بیان کرنا، اس دے مدارس قائم کرنا، قرآن پاک دے تراجم پڑھاونا، تفسیر پڑھاونا انتہائی ضروری ہے، انتہائی ضروری ہے، تاکہ عوام الناس صحیح عقائد کل روشناس تھیون اور اپنے ایمان دوتے مضبوط راون اور اگو تے محنت جاری راوے۔ ڈش دا دور ہے جی، نیٹ دا دور ہے، گمراہی عام تھی گئی ہے، بے حیائی عام تھی گئی ہے، کیوں تھی گئی ہے؟ اساں اللہ دی کلام کو چھوڑ دیتا ہے، اساں سونے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان کو چھوڑ دیتا ہے، ہاں لیکن جدا اے کام بندہ کرے سی، اللہ اے دین ایمان دی نشر و اشاعت والا کام جڑے نے بندہ کرے سی، اے سوکھا کام نہیں، آسان کام نہیں، مقابلے ہو سن، دشمنی ہو سن، دوست دشمن بن سن، اپنے پرائے تھی سن، سچی تے کھری توحید سنے سو، امام کو مسجد جو کاٹ دیتا ویسی، خطیب کو مسجد جو کاٹ دیتا ویسی، انہاں دوتے بنیاد پرستی دے فتوے لگے سن، بنیاد پرستین، ہاں ایک ایسے کو سمجھے دے نہیں، اے پوری امت کو پچھو تے دھکیل رہن، ایک گل آج نہیں 1400-1500 سال پہلے سونے محمد صلی اللہ علیہ وسلم نال تھئی بھی، اللہ آمنہ دلال محبوب